اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ اج حاجی صاحب آئے نیں لالے موسے توں، محمد اسلم تے ٹھیکیدار فاروق چکوال توں آئے نیں۔ تے اسیں ہن کوئی تھوڑی جیہی یادگیری اک بنان لگے آں۔ کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، کیہدی گل نوں منیے چب کر کے۔ کوئی بتاں نوں ویکھ کے دین گالی، کوئی بتاں نوں منن سبب کر کے۔ واہ۔ تے اسیں سائیاں سچیاں کہن والے، ملاں وانگ نہیں مننا ٹب کر کے۔ رب بندے چوں ملدا سردار سائیاں، جے کر بندے نوں منیے رب کر کے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تے کسے کہیا میاں مجنوں تائیں، او تیری لیلیٰ رنگ دی کالی اے۔ دتا جواب میاں مجنوں نے، تیری اکھ نہ ویکھن والی اے۔ واہ۔ قرآن پاک دے ورق نیں چٹے، اتے لکھی سیاہی کالی اے۔ جا وے بلھیا دل دے چھڈیا، بھاویں گوری تے بھاویں کالی اے۔ کیا ہی بات ہے۔ تے کر غور ہتھ دیاں انگلیاں تے، ایہناں وچ وی فرق ضرور اے۔ انج فرق اے ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مجبور اے۔ تے کوئی کسے دے پیار وچ رل گیا اے، ہائے۔ او کوئی بالکل ہی مفرور اے۔ کوئی مخلص دل وچ وسدا اے، کوئی اکھ دی پہنچ توں دور اے۔ تے اسیں نازک دل دے لوک آں، اسیں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تینوں کئی واری میں آکھیا اے، مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، مینوں اینا یاد نہ آیا کر۔ تے جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں۔ واہ۔ جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، کتھوں ایڈی قسمت لیاواں، میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، ہاں۔ تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، اوہ ویکھے یا نہ ویکھے۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ تے میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ تے نہیں فرق کیتا تیری پوجا وچ، او نہیں لوکاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکیا، باقی ساری رسم ادا کیتی۔ واہ جی واہ۔ حاجی صاحب۔ جی۔ پیر بلھے شاہ لکھدے نیں۔ جی، کی لکھدے نیں؟ الف اگ لگی وچ سینے، سینہ تپ کے وانگ تنور ہویا۔ واہ۔ اک لوکاں دیاں طعنیاں مار مکایا، کجھ سجن میرے کولوں دور ہویا۔ ہائے ہائے۔ تے شیشہ لیا سی یار دا منہ ویکھنے لئی، ہاں۔ اوہ وی ڈگ زمین تے چور ہویا۔ چور ہویا۔ بلھے شاہ، لوکی ہس کے یار منا لیندے، ساڈا رونا وی نہ منظور ہویا۔ تے ٹھاکر نالوں ٹھیکر چنگا، جیں وچ پانی پیون کتے، کھتری نالوں چمیار چنگا، جیہڑا پیریں پواندا اے جتے۔ تے ملاں نالوں ککڑ چنگا، جیہڑا لوک جگاندا اے ستے۔ او بلھیا اٹھ یار منا لے، نہیں تے بازی لے گئے کتے۔ حاجی اسلم دی فرمائش اے۔ ہاں جی۔ سجن آن کھلوندے نیں کول۔ ہائے ہائے ہائے۔ وقت دا بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈولے۔ سجن وی بن دشمن جاندے، جدوں وقت نوں پیندے نیں رولے۔ وقت سلامت ہووے جے کر، سجن آن کھلوندے نیں کولے۔ یار فریدا سدا وقت نہیں رہندے، کدی ماسا تے کدی تولے۔ واہ جی۔ فاروق صاحب، عارف کھڑی، رومیِ کشمیر، میاں محمد بخش رحمت اللہ علیہ لکھدے نیں، آ جس گھر وچ آون جاون ہووے، تے اوتھے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے محمد اسلم اگے سرکار لکھدے نیں۔ جی۔ او یاد تیری مینوں سون نہیں دیندی، تے کر کر آوے ہلے۔ لگے روگ محمد بخشا، ہاں۔ او ککھ نہیں چھڈدے پلے۔ واہ جی۔ تے دنیا تے او سکھ نہیں پاندا، ہاں۔ تے جیہڑا دوں گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، واہ۔ یا کھیڑے یا رانجھا۔ کیا بات ہے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ تے ممتاز میاں صاحب لکھدے نیں، آ کول کھمبرے کوکو کردے، تے کیسی کوک سناندے۔ او کتھے سکھ محمد بخشا، ایہہ بھرے جہان دکھاں دے۔ انجے ہی گل ہے جی۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، او توڑ کدے نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے پتل دا کدی سونا نہیں بندا، تے سرما بنن نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، او جتھے بلبل بولے، اوہدی آواز وی بڑی مست ہوندی اے، کاں تے سر کھاندا اے۔ انج ای گل اے جی۔